دور دے اندر سفر کریں دے ان تک کٹھے کریں دے ان قافلے دی صورت دے اندر. اور نبی سی دی حدیث ہے کہ اگر کہیں لمبے سفر تے ویندے پے تے کلے نہ ونجو ایک ہمراہی کو نہ رکھو اپنا ایک ہم سفر نہ رکھو تھی سکدے کہ تواڈے اوتے دکھ سکھ آ ونجے تے کم از کم او تواڈا ساتھ دے وے. لمبے سفر دے اوتے کلے نہ ونجو. حدیث مبارک نبی سے فرمایا اگر کہیں بندے دے مزاج کو جانچنا ہوئے نا اون دے نال ترے کم کرو. یا رسول اللہ کیڑے کیڑے؟ فرمایا یا تو اون دے لے سفر کرو یا اون دے لے روٹی کھاؤ یا اون دے نال لین دین دا معاملہ کرو. اگر تسا بندے کو جاننا چاہندے وے بندے دے اندروں کو پڑھنا چاہندے وے کہ دے اندر چاہے تا سیاںا بندہ او ہوندے جڑا رلے روٹی کھا کے سنان ونجے بندہ کہ دے اوصاف دا مالک ہے. جڑا رلے روٹی کھاوے تے پرلے بندے کو سنان گنے وجہ بابے جی وقار نبی سے فرمایا رلے روٹی کھاؤ روٹی کھانے جاتے بندے دے سنان تھی ویندی. اگر تو کوئی مسئلہ اے حدیث سمجھ نہ آوے نا ولا کدا زہری گال معاشرے دے اندر راندے وے کدا شادی حال وچ لکھا ہے کہ جن ویلے شادی حال ہے اینو گھوڑ دا پیو آ دے کہ تو کو اجازت ہے روٹی دی نہ بندہ لب دے نہ چمچہ لب دے. یقین کرو تھال منہ دے تھے پیو نے وڈے وڈے باشعور پڑھے لکھے زمیندار بندے کھڑے تھی کہ ادھا پینن ادھا وٹینن تے تھال انتے بکیندن. نبی سے فرمایا لکھا ہے جڑا روٹی تمیز نال نہ کھاوے. میں حدیث پڑھدا بیٹھا اونچا سبحان اللہ. فرمایا پہلا گور چاہے روٹی کھاندی جاتے بندے دے سنان تھی ویندی ہے. یا رسول اللہ دوجا گور فرمایا دوجا گور اے بندے نال لین دین دا معاملہ کرو. کیا مطلب اگر تو آدے کہ بندہ چنگا ہے ہی کو 500 ادھارا دے کے تا دے تے والا دیکھی جے کر وعدے دے مطابق دے دے وے تا بل تا بندہ ہے چنگا. جے کر چکر کٹواوے کھڑا سمجھ ونجے جو گور نبی سے رضا گیا بندہ بندے دا پتر چپ کر بیٹھے نا. اچھا میں اکھی نوٹی بیٹھا جن دے اندر یہ عادت ہوے چپ کر باوے باقی اونچا سبحان اللہ. جڑا ادھار چاہ کے کھادی ودے دے پرلے گروئی ودے ہوندی تا مجبوری آئی دی تقریر تے کہلو سبحان اللہ علاوے تے جڑا شودا حق رسے دے ہوتا سبحان اللہ اچالے سی. اے ہے دوجا گر. یا رسول اللہ تریجا گر فرمایا تریجا گر اے ہے کہ تسا ول اندر لے سفر کرو کیونکہ سفر دے وچ بھی بندے دا پتہ لگ ویندے جو بندہ بندے دا پتر ہے